کہ اوتھے تے بڑے، یعنی فلٹر وغیرہ لگ جاندے نیں۔ ہاں، عینک لا لو، عینک نال کوئی فرق نہیں پینا اوداں دا۔ تے ٹک ٹاک دی جیہڑی ایکٹنگ ہوندی اے، ایس طرح، ایس طرح، ایہہ دیکھو، کاجل تیری آنکھوں میں پیار ہے۔ اچھا۔ نہیں، اوہ سارے ایہہ دیکھو جس طرح میں عینک لا کے ہوندا۔ ایہہ دیکھو۔ میرے تے ملین فین آندے نیں۔ تہاڈے ملین فین آندے نیں۔ ایہہ پاکستانی وی، انڈین وی تہانوں بڑا پسند کردے نیں۔ یس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں آغا سفیر حسین تے اس ٹائم ساڈے نال تشریف فرما نیں جی پاکستان دے مایہ ناز ٹک ٹاکر جناب جابر صاحب۔ ٹک ٹاک تسی ایہناں دا ویکھدے ہووو گے، ماشاءاللہ واہ واہ اوتھے سوہنے تے پپو جیہے منڈے نظر آندے نیں، لیکن اج اسی ایہناں نوں اپنی اصلی حالت وچ لے کے آئے آں۔ اوہ اج ایہناں نوں اپنے اصل روپ وچ، اپنے اصل رنگ وچ ویکھ سکدے نیں کہ اوتھے تے بڑے، یعنی فلٹر وغیرہ لگ جاندے نیں۔ ہاں، عینک لا لو، عینک نال کوئی فرق نہیں پینا، اوداں دا اوداں ہی کم رہنا، پر مہربانی۔ ٹھیک ہو گیا۔ اوکے سر۔ تے تہاڈا سر جی کیویں شوق پیدا ہویا تہانوں ٹک ٹاکر بنن دا تے ٹک ٹاک تے آن دا؟ ایہہ ویسے ہی عوام بڑی دیکھی سی، ٹک ٹاک بنا رہی سی، بڑے خوبصورت آ رہے سی۔ ہاں ہاں۔ ساڈا وی دل چاہندا سی خوبصورت آئیے۔ تے تھوڑا اچا بولو نا، کھل کے بولو، جیویں تسی ٹک ٹاک وچ بولدے ہو نا، ذرا شرمانا شرمونا بالکل نہیں ہیگا۔ ویسے ٹک ٹاک دی جیہڑی ایکٹنگ ہوندی اے، ایس طرح، ایس طرح، ایہہ دیکھو، کاجل تیری آنکھوں میں پیار ہے۔ اچھا۔ ہاں جی۔ اوہ بھاویں کاجل دے ابے نوں وی نہ پتہ ہووے، ہیں۔ ہاں جی۔ بہرحال چلو، اوہ تہاڈا شوق ہیگا سی، اوہدا مطلب کردے رہو۔ تے ایہہ دسو کہ ٹک ٹاک دے اُتے تسی کی مثلاً میسج کی دیندے ہو لوکاں نوں؟ کوئی ہوندا نا بندہ، کوئی دل چ ہوندا کہ یار میں کوئی نویں گل اگے پہنچاواں۔ ٹک ٹاک ہیگی ساری فیک۔ ساری فیک ہوندی اے۔ ایہہ دیکھو نا، تہاڈے وال سر تے نہیں گئے۔ ہاں، نہیں ہیگے، اللہ دا شکر ہیگا، الحمدللہ۔ تسی فیر وی وچ کیمرے دے وچ سوہنے آندے۔ نہیں، اوہ سارے ایہہ دیکھو جس طرح میں عینک لا کے ہوندا۔ ایہہ دیکھو۔ اچھا، ایہہ ٹک ٹاک ہوندا اے؟ ہاں جی۔ اگر ایہہ سفیر صاحب اپنے نا دہی بھلے کھان گیا سی تے دہی بھلے نال لڑ پئے۔ اچھا۔ کہندے وی تسی بوٹی نہیں پائی۔ ہاں، تے ایہدے ویسے گل حقیقت ہیگی نا، کیونکہ دیکھو جی، دہی بھلیاں دی بندہ پلیٹ لیوے، پیسے وی دیوے پورے، فیر بوٹی بنا وچ بوٹی نہ ہووے، گل تے ماڑی ہیگی نا۔ ماڑی، ماڑی۔ اوتھے تے فیر بندے دا بولنا بندا ہیگا نا۔ یس، یس۔ ہن تسی ٹک ٹاک بناؤ، ویکھے کوئی نہ، تے فیر تہانوں کداں فیل ہوئے گا؟ نہیں، میرے تے ملین فین آندے نیں۔ تہاڈے ملین فین آندے نیں؟ پتر، اج توں نہیں آن گے۔ ہن اوہناں نے تینوں اصل روپ وچ، اصل رنگ چ ویکھ لیا، ہن نہیں آن گے۔ ایہہ جیہڑے بھائی ایہناں دے ٹک ٹاک دے فین نیں نا، اوہ اج ایہناں نے ویکھ لینا۔ ایہہ حساب ہیگے نیں جیہڑے اوتھوں تہانوں سوہنے پپو جیہے، گورے جیہے، چٹے جیہے نظر آندے نیں نا، اوہناں نے اک فرمائش کیتی کرو کہ بغیر فلٹر توں اک ادھی ویڈیو جیہڑی اے نا ٹک ٹاک بنا کے سینڈ کرو۔ میریاں بغیر فلٹر توں وی ہے پیر۔ اگر تہانوں سمجھ نہیں آندی یا ہالے تک تہانوں پتہ نہیں لگ رہیا ہیگا، ایہہ مثال تہاڈے سامنے میں بٹھائی اے۔ سفیر صاحب، میری گل سنو۔ جی، جی، جی۔ کیسا تہاڈا کوہنی ورگا منہ آ؟ ہاں، نہیں، کوہنی ورگا منہ ہیگا، اگر تسی کہندے ہو تے میں تھوڑی دیر واسطے من وی لیندا ہیگا۔ ہاں، تے اوہ کوئی ایسی گل نہیں، لمبا بتاؤں، کدی ویکھیا اوداں تاں تہاڈا منہ ہیگا۔ سفیر صاحب، کیسا پرانی فوٹو ورگا تہاڈا سر اے۔ کیہڑا؟ پرانی فوٹو ورگا۔ ایہہ گل ہسن والی سی؟ ہاں جی۔ نہیں، مینوں دوبارہ دسنا، مینوں سمجھ نہیں لگی۔ شاہ جی، ایسا تہاڈا سر اے کہ پرانی فوٹو نہیں، فٹ۔ فٹ دا ناں سنیا کدی؟ فٹ کی ہوندا یار؟ میں نویں کوئی گل اے۔ صاحب، فٹ نہیں پتہ؟ ہمیشہ کوئی پٹھی گل کردے نیں جیہڑی سمجھ نہیں آندی۔ تھلے عوام نوں کمنٹ کرنے پیندے نیں کہ بھائی جی کہیا کی جے؟ تے پتہ اوہنوں آپ نوں وی نہیں ہوندا کہ میں کی کہیا۔ بہرحال، ایہہ دیکھو، ایہہ ہمارے ساڈے سفیر صاحب نیں۔ جی، جی، جی۔ ساڈے محلے دار نیں۔ اچھا۔ ایسے نقلی نیوز اینکر بنے ہوئے نیں۔ نقلی نیوز اینکر۔ اینکر۔ اچھا، تے تسی نقلی ٹک ٹاکر بن سکدے ہو تے میں نقلی نیوز اینکر وی نہیں بن سکدا؟ یار، ایداں نہ کریا کرو۔ گل اوہ کری دی ہے کہ یا تے آپ پہلے آپ عمل کرو، اگر تسی آپ عمل نہیں کر سکدے تے دوجے تے اعتراض کرنا بندا نہیں ہیگا۔ اوکے۔ ہاں، بس میں اکو ہی گل کیتی ہے کہ میرا خیال اے اس گل دا تسی غصہ کر گئے ہو۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، اوہ میں ایہہ گل کیتی ہے کہ اج بغیر فلٹر توں آئے بیٹھے نیں، تسی ایہناں نوں دیکھ سکدے ہو، پہچان سکدے ہو۔ ادھیاں توں زیادہ نے تے تہانوں پہچانیا ہی نہیں ہونا کہ ایہہ جابر صاحب ٹک ٹاکر نیں۔ نہیں، نہیں، جابر ساریاں نوں پتہ جابر۔ اچھا، ساریاں نوں پتہ لگ رہیا جابر۔ کمانڈو، let's go party. سر جی، تہاڈے مثلاً ماشاءاللہ جیہڑی ہیگی تہاڈی مشہوری اینی ہیگی، ملین تہاڈے ویوز ہیگے نیں۔ ہاں جی۔ اور کنی وی دنیا مثلاً جیہڑی ہیگی پاکستانی وی، انڈین وی تہانوں بڑا پسند کردے نیں۔ یس۔ ٹک ٹاک دے تھلے اوہدے کمنٹس آئے ہوئے سی، اوہ کہندے سی کہ اگر تسی انڈیا دے وچ ہوندے نا۔ سر جی، ایتھے، ہاں جی، ٹک ٹاک۔ گل کراں تہانوں؟ جی، جی، کر لو، کر لو، پہلے تسی کر لو، میں فیر بعد ہی کراں گا۔ ہاں۔ تسی پرانی فلماں دے وی ایکٹر وی نہیں لگدے۔ تے میں پرانی ایکٹر ہے ہی نہیں، جدوں میں ہے ہی نہیں، میں لگنا کی ہیگا یار؟ ایہہ کوئی جگت نہیں ہوئی ہیگی۔ اوہ ٹک ٹاکر نے تہاڈے نا تھلے کمنٹس دے اُتے لکھیا سی، میں اوہنوں پڑھ رہیا ہیگا سی، اوہنے کہیا سی اگر تسی انڈیا چ ہوندے نا، ہاں، تہاڈے ہتھ چ جھاڑو ہوندا تے تسی سڑکاں تے نظر آنا سی۔ پتہ نہیں پاکستانی تہانوں ٹک ٹاکر کیویں سمجھدے نیں تے تہاڈیاں ٹک ٹاکاں دیکھدے نیں جی۔ بہرحال، اپنی اپنی ہوندی ہے جی، اوہ کوئی مسئلہ نہیں ہیگا، کوئی ٹینشن نہیں ہیگی۔ سفیر صاحب نے کہیا سی۔ تے بہرحال جی بہت اچھے ساڈے دوست نیں، اللہ ایہناں نوں مزید ترقی عطا فرماوے۔ تے اج ایہناں نال گفتگو کیتی ہیگی، گفتگو دا امید ہے کہ تہانوں مزہ آیا ہوئے گا۔ تے پریشان نہیں ہونا، ایہناں نال ہور ویڈیو وی بناواں گے۔ اس ٹائم ذرا سو کے اٹھے نیں، ہالے صحیح طرح ایہناں نے منہ وی نہیں دھوتا۔ اللہ جاندا ایہناں نے منہ دھوتا ہوندا تے تسی ایہہ جیہڑا کوئی تھوڑا بہتا وچ حسن نظر آ رہیا، اوہ وی نظر نہیں سی آنا۔ پر اگلی ویڈیو دے نال فیر ملدے آں۔ اس ٹائم تک اجازت دیو۔ اللہ حافظ۔